أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم پاک علی دے ویڑے دے وچ نور حسینی چھایا دین نبی دا محسن بن کے دین نبی دا محسن بن کے آپ حسین چھایا دیو مبارک علی مرتضیٰ نو ملیا نواسا نبی مصطفیٰ نو زہرا دا بن کے او چین آ گئے جگ اُتے مولا حسین آ گئے او جگ اُتے مولا حسین آ گئے دیو مبارک علی مرتضیٰ نو ملیا نواسا نبی مصطفیٰ نو زہرا دا بن کے او چین آ گئے جگ اُتے مولا حسین آ گئے او جگ اُتے مولا حسین آ گئے رب خوش آپ ہویا آمد شبیر تے ہن قربان سارے زینب دے ویر تے رب خوش آپ ہویا آمد شبیر تے ہن قربان سارے زینب دے ویر تے لال علی دا سونا ایسا ہور نہیں ہونا لال علی دا سونا ایسا ہور نہیں ہونا زہرا دا بن کے او چین آ گئے جگ اُتے مولا حسین آ گئے او جگ اُتے مولا حسین آ گئے رونق مدینے وچ نور جہان تے پڑھ دے درود سارے نعت کی قرآن تے رونق مدینے وچ نور جہان تے پڑھ دے درود سارے نعت کی قرآن تے لال علی دا سونا ایسا ہور نہیں ہونا لال علی دا سونا ایسا ہور نہیں ہونا زہرا دا بن کے او چین آ گئے جگ اُتے مولا حسین آ گئے او جگ اُتے مولا حسین آ گئے دین نو بچان والا اج ویکھو آیا ہے رب جنو جنتاں دا وارث بنایا ہے دین نو بچان والا اج ویکھو آیا ہے رب جنو جنتاں دا وارث بنایا ہے لال علی دا سونا ایسا ہور نہیں ہونا لال علی دا سونا ایسا ہور نہیں ہونا زہرا دا بن کے او چین آ گئے جگ اُتے مولا حسین آ گئے او جگ اُتے مولا حسین آ گئے او جگ اُتے مولا حسین آ گئے او جگ اُتے مولا